بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی خاتم النبیین و اہل بیتہ الطیبین الطاہرین المعصومین المظلومین ولعن اللہ علی اعدائہم اجمعین۔ خداوند عالم سورہ مومنون ارشاد فرما رہا کہ اگر حق انہاں لوگاں دی خواہش دے مطابق پیروی کرے تو زمین و آسمان اور جو اس دے درمیان ہے تباہ ہو ونجے۔ زمین و آسمان دا قائم رانا باقی رانا اس بات دی علامت ہے کہ ابتدا تو گھن کے اج تک حق کدی بھی باطل دی پیروی نہیں کی تھی۔ اگر لفظ حق تا غور کریے تو دو حرف اس وچ ہے، اس دی قیمت ہے 8، اور کاف دو نقط تے علم الاعداد وچ عدد 100، یعنی 8 اور 100 108، اس وچ ہک اور 8 اگر ملایو تو 9 بندا، یعنی حق تے تصرف ہے کسی ایسی ہستی دا جس دا 9 دے عدد تے حکمیت ہے، تصرف ہے، اختیار ہے۔ اگر محمد مصطفیٰ دے اس قول علیہ پلے دھیان کریے کہ الحق مع علی، علی حق نال ہے، حق ایک حقیقت ہے اور رسول اس حقیقت علیہ پلے اشارہ فرما رہے ہیں۔ ویسے ای آکھ دینا کافی ہے کہ حق علی دے نال ہے، لیکن پھر فرمایا وَعَلِيُّ مَعَ الْحَقِّ، اس صاحب حکمت تا خزانان، حکمت تے مالک و مختارن، ان جان دے اگر صرف آکھیا نا کہ علی حق نال ہے تو کچھ شبے اور بغض دے مریض اکھیسن کہ ہاں رسول آکھ تے دیتا ہے کہ حق علی نال ہے، لیکن فلاں جنگ وچ حق علی دے نال ہے یا علی حق دا ساتھ نہیں دیتا، معاذ اللہ۔ رسول یہ بھی فرما سکتے کہ علی حق نال ہے اور حق علی دے نال ہے، دو ہی چیزاں بات مکمل ہو ونجیا، لیکن صاحب حکمت ہستی اس آستے یہ دو ہی چیزاں فرمائیاں کہ اگر صرف اتھے اکتفا کیتا تو لوگ کہسن حق علی نال ہے، علی حق نال ہے، یعنی دوئے مساوین، دوئے برابر۔ اسی استے صاحب حکمت سید الانبیاء اتھے توقف نہیں کیتا، فرمایا علی حق نال ہے، حق علی نال ہے، اور اے اللہ حق ہے ادھے ٹور جتھے جتھے علی ٹورن، یعنی علی دے نقش پا ویکھ کے حق ٹردا۔ جس علی دے قدماں دے نشان دی پیروی حق کرے وہ کسی خاکی گناہگار بشر دی پیروی نہیں کر سکتا۔ حق پیروی امام وچ ہے، یہ جڑا ملنگ نعرہ لیندن حق دا امام یا علی، یہ صرف جذبات نہیں، قرآن دی آیات، احادیث مصطفیٰ دی تشریح ہے، تفسیر ہے۔ حق دا رہنما، حق ہے راہ وکھاؤن والا، رسول دی زبان دے الفاظ نے اللہ حق ہے ادا پھر جتھے جتھے علی ٹرن۔ امامت حاصل ہے پاک علی مرتضیٰ حق دی بھی، رہنمائی کریں دن حق دی بھی، کیونکہ حق تابع ہے اتھا چل سی۔ آج 28 رجب ہے اور اس دن دے حوالے نہ تاریخ ایک انکار دا جملہ، جس وقت بیعت یزید دا پاک مولا حسین کو لو پوچھا گیا نا تو سرکار فرمایا مجھ جیسا اس جیسے کی بیعت نہیں کر سکتا۔ ہن مجھ جیسا آکھنا حیرت ناک لفظ ہے، انہاندے جیسا اگر غور کیتا بن جائے تو انبیاء دی صف وچ کوئی نہیں ملدا۔ مثلاً بعد از محمد مصطفیٰ 1.25 لاکھ انبیاء دی فہرست وچ ابراہیم تو افضل نبی کوئی نہیں، اور جس وقت اپنے سب تو بڑے امتحان دے قریب ہوئے، سامنے اسماعیل جڑے نبی بھی ہیں اور جان نالوں بھی پیارے ہیں، جس لا آزمائش قریب ہوئی صبر لبریز ہو گیا، بالآخر اکھیاں تے پٹی بننی پے گی۔ اس تے
بالمقابل اگر ویکھیے تو 11 محرم شہدائے کربلا دے سر بدن تو جدا کیتے گئے اور جدا انج کیتے گئے کہ کسی دا بھائی گود وچ سر قطع کیتا گیا، کسی دے بیٹے دا، کسی دے بھتیجے دا، اور ان او ہستیاں جڑی غیر امام بظاہر ان نبی بھی نہیں، امام بھی نہیں، اور مولویاں دی نظر وچ ان معاذ اللہ غیر معصوم ہستیاں، اور جس خاندان دے غیر امام افراد اس مقام تک کہ جتھے ابراہیم صبر بمشکل پہ کریں دن سبحان ربی العالی دی تسبیح پڑھ کر شکر ادا کر رہے ہیں، جنہاں دے غیر امام افراد اوصاف وچ انبیاء تو ود ونجن، او انبیاء دے مقابلے چ نہیں آ سکدے۔ اسی اس رسول فرمایا کہ جس دا میں مولا اس تے علی مولا۔ اگر انبیاء دے محمد مصطفیٰ مالک و مولان، پھر علی بھی مولان بزبان رسالت۔ اور اس وچ ایک بات مجھ جیسا ای آکھنا صرف اپنی ذات استا نہیں، ای ایک پالیسی دیتی قیامت تک، انہاں دے جیسا تو کوئی بھی نہیں، جو ہم دسیا نا کہ انبیاء دی صف وچ بھی کوئی نہیں، اول تو آخر تک اگر قرآن دا بغور مطالعہ کیتا ونجے کسی مقام تے خدا کسی نبی دی قسم نہیں چاہی، کسی نبی دے منسلک نسبت نال کسی چیز دی قسم نہیں چاہی۔ اور اس تے برعکس اگر ویکھو تو آل محمد کو جا آل محمد دی سواریاں دے جانوراں دے سماں دی خدا قسم چاہی، اور یہ جذبات نہیں، ساڑے خیال نہیں، یہ قرآن دی آیاتن والعادیات ضبحن فالموریات قدحن، جس علی دے گھوڑے دے سماں دے برابر خدا عام انسانہ نہیں سمجھیں دا، اس علی نال برابری، اس علی دے مساوی سمجھنا کوئی عقل مندانہ بات نہیں۔ اور چند روز قبل جس معصوم دا دن گزریا، اس پاک معصوم دی فضیلت دا ایک مختصر جا جملہ بارگاہ امام ہشتم ہے، اور سائل پوچھا کہ مولا خدا موسیٰ کلیم اللہ بڑا مقام و مرتبہ دیتا، اور سواڑے بابا موسیٰ ابن جعفر دا نام بھی موسیٰ رکھیا گیا۔ سرکار فرمایا کہ ہاں میرے بابا دا نام موسیٰ ضرور ہے، لیکن ای تیں کہیں دسیا کہ انہاں دا نام موسیٰ کلیم اللہ دے نام تے رکھا گیا، یعنی اس بات وچ اشارہ کہ نور اولن ای روز الست تو پہلو دن اس وقت آدم نیا تو موسیٰ کلیم اللہ کے دعا ہونا، موسیٰ کلیم اللہ دا نام موسیٰ کاظم دے نام تے رکھا گیا کہ انوار وچ ای نور موجود ہے، ای شرف فضیلت دیتی گئی موسیٰ نبی اللہ۔ اور اسی طرح امام مولا رضا سرکار کو لئی سائل سوال کیتا کہ مولا سواڑے جد سواڑے دادا پاک حسین ابن علی دی زیارت دا بڑا مقام و مرتبہ معصومین دی زبان چو سنیا، مولا کیا سواڑے بابا موسیٰ کاظم دی زیارت افضل ہے یا حسین ابن علی علیہ السلام دی؟ پاک والی خراسان پاک مولا و آقا امام رضا بادشاہ فرمایا کہ میرے بابا موسیٰ کاظم دی زیارت افضل ہے زیارت حسین ابن علی نال۔ اور یہ بات سمجھ نہ آویا، اس کا عرفان نہ ملیا اگر ای حدیث امام کاظم موجود نہ ہویا۔ قول امام موسیٰ کاظم ہی ہے، سرکار فرمایا کہ میں ایک ایسی فضیلت حاصل ہے جیڑی میرے پاک جد علی مرتضیٰ کول بھی نہیں۔ سائل پوچھا مولا او کی؟ فرمایا اگر کوئی شخص 1.25 لاکھ انبیاء دی نبوت دا اقرار کرے اور اس تو بعد او انکار ولایت حیدر قرار کر چھوڑے تو اسیں کوئی گواہی کوئی عمل فائدہ نہ دے سی۔ اور فرمایا میں خدای شرف و فضیلت دیتی کہ کوئی شخص اگر ولایت حیدر قرار دا اقرار کرے
لیکن میں موسیٰ ابن جعفر دی امامت شک کرے تو فرمایا اسیں علی دی ولایت بھی کوئی نفع نہ دے سی. یعنی اس قدر ضروری ہے. اور زیارت امام مظلوم بھی اس ویلے قبول ہو سی جس ویلے پاک امام موسیٰ کاظم دی امامت تا یقین ہو سی. مگر نہ لوگ تو کہیں جڑی سرکار دی امامت تے قائل بھی نہیں اور ظاہر امام حسین بھی صدا نہیں. اگر قرآن تے غور کیتا بن جائے خدا موسیٰ کلیم اللہ موسیٰ غضبان آکھیا یعنی جلال اور غصے آلا. لیکن جس وقت پاک موسیٰ ابن جعفر دی بات آئی تو قرآن آدھا والکاظمین الغیظ والعافین عن الناس. یعنی خدا انہاں قرآن اچ کاظم الغیظ آکھیا غصے اور جلال ہیں پی ونجنا. اور اسی بات تا اگر غور کریے پاک امیر کائنات فرمایا کہ نا حق بات تے غصہ و جلال ہونا غیرت دی نشانی لیکن اسی غصے ہیں پی ونجنا مومن دی نشانی. جتنی فضیلت و برتری غیرت ہوتا ہے ایمان حاصل ہے غیرت ہوتا ہے مومنیت حاصل ہے کم از کم اتنی برتری ہی موسیٰ کلیم اللہ ہوتا ہے موسیٰ کاظم حاصل. خدا انہاں پاک باب الحوائج ہستیاں دا صدقہ سوڑی دعاواں اپنی پاک بارگاہ پوریاں فرمائے اور وارث کون و مکان دے ظہور اچ تاجیل فرمائے. اہل بیت دی معرفت مزید عطا فرمائے. رب صلی اللہ محمد و آل محمد واجل فرجہم بلا ان ادوہم.